ہے۔ کیا بات ہے، ایہہ چائنا دا سیب ہے، بہت کمال دا ہیگا۔ ایہہ کہ اجے وی 4 دن کڈھے گا، سکون ماحول نال جیہڑا نا، اجے وی ایہہ 4 دن جائے گا۔ 150 دے، اجے اگ سیک رہے ہو۔ میں کہیا انگور کنے دا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعرات دا دن ہے تے تاریخ اج 12 ہیگی تے انشاءاللہ منڈی آئے آں کہ نویں جیہڑے سودے آئے نا، نویں سودیاں دے وی جیہڑا نا چیک کریے بئی اوہدا کی حساب کتاب جیہڑا نا چل رہیا، کیونکہ ایہدے مختلف سودیاں دا انشاءاللہ ریٹ پچھاں گے اسی، ٹھیک ہے۔ مختلف سودیاں the rate پچھ کے تے فیر انشاءاللہ تہانوں دساں گے بئی جیہڑے چنگے سودے نیں، جیہڑا باہروں بلیک آندے نا، یعنی کہ امپورٹڈ آندے نیں مال، اوہناں دا انشاءاللہ پچھ کے دسنے آں بئی ایہدا ریٹ کی ہے اس ٹائم۔ پائن ایپل آیا ہے، ایسے طریقے ہور دیگر سودے وی کوشش کراں گے بئی اوہناں the rate کی ہے اس ٹائم جا رہیا۔ تے انشاءاللہ پوری ویڈیو ویکھیں، تہانوں مزہ آئے گا۔ تسی ویکھو گے، تہانوں پتہ لگے گا کیہڑی کیہڑی چیز اس ٹائم منڈی چ ہے۔ اک نویں نویں جیہڑی چیز آوے تے فیر اوہدا اک معلومات ہوندی پوری۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ الحمدللہ۔ ہور ٹھیک ہو؟ آپ سناؤ، آپ ٹھیک ہو؟ میں کہیا سر، پائن ایپل شروع ہو گیا؟ ہاں جی، پائن ایپل ماشاءاللہ آیا ہے۔ نواں آیا، نواں آیا نا؟ بالکل۔ تے کتھوں دا سر، کتھوں دا آیا، کتھوں دا ہے؟ ایہہ ویتنام دا۔ اچھا، ویتنام دا، ٹھیک ہو گیا۔ سر، ایہدا کی ریٹ ہے اک دانے دا؟ سر، اک دانہ دے رہے آں 3200 روپے۔ 3200 روپے the rate ہیگا۔ اگر کسے نے مثال اوہناں کول منگواونا ہے نا، اوہ آن لائن دیندے نیں، عام آن لائن اوہناں دا سٹور وی ہے ماشاءاللہ۔ ایہہ موٹروے سٹی تے اوہناں دا سٹور وی اس ٹائم جیہڑا چلدا پیا نا، اگے وی میں کافی اوہناں دیاں ویڈیو بنائیاں نیں تے اوہ آن لائن دیندے نیں، فری آن لائن ہے، کوئی اوہ پیسہ نہیں لیندے کہ کوئی پیسہ ہووے نا، نہیں، اوہ فری آن لائن ہیگا۔ باقی کوئی چیز وی سداونی ہووے تسی، فروٹ جیہڑا وی سداونا، ہاں جی، اجے تازہ، بالکل تازہ۔ بالکل تازہ ہے ماشاءاللہ۔ بالکل تازہ، ہاں۔ پیلا کلر۔ تے کوئی وی چیز تسی سداونی ہے نا، تسی آن لائن اوہناں کول سدا سکدے نیں۔ نمبر انشاءاللہ لا دینے وچ، نمبر اگے وی ہے اوہناں دا۔ سر جی، نمبر دس دیو۔ 03024363723۔ ہور کوئی چیزاں امپورٹڈ اجے نہیں آئیاں؟ ایووکیڈو۔ ایووکیڈو وی ہے؟ ہاں، اچھا۔ ایووکیڈو آ رہے۔ ٹھیک ہو گیا۔ اور پائن ایپل ہے، ہور وی امپورٹڈ جیہڑے فروٹ ہوندے نیں، تقریباً سارے ہی ہوندے نیں۔ ٹھیک ہو گیا، انشاءاللہ جی، انشاءاللہ۔ ویکھو جی، ایہہ کوشش ہوندی۔ تے ایہہ دوسرا جیہڑا پیا ہویا ہے؟ ایہہ گریپ فروٹ ہے۔ Grape fruit. 1200 روپے دی پلی ہے۔ 1200 دی پلی، 30 دانہ ہوندے نیں۔ 30 دانہ۔ 30 دانہ ہوندی ہے، 1200 دی پلی۔ لیکن اسی جیہڑی چیز ہووے نا، نویں جیہڑی چیز آئی دی، اوہ فیر انشاءاللہ کوشش کری دی، دسی دا۔ پائن ایپل جیہڑا نا بہت سپیشل ہے۔ بہت زبردست، بہت کمال دا ہیگا۔ ایہہ کہ اجے وی 4 دن کڈھے گا، سکون ماحول نال جیہڑا نا، اجے وی ایہہ 4 دن کڈھے گا۔ تقریباً 4 دن چھڈ کے 10 دن کڈھے گا۔ 10 دن کڈھے۔ ہور سر ٹھیک ہو؟ خوش؟ ماشاءاللہ، تہانوں اک تحفہ دکھائیے کہ اک تحفہ وی جیہڑا نا ایتھے آیا پیا ہے، ٹھیک ہے نا۔ اس تحفے دا وی جیہڑا نا ویکھیے کہ سودا کی ہو رہیا، کی نہیں ہو رہیا۔ مالکاں کول پچھاں گے بئی ایہدے دانے کنے نیں یا کنے دانے نہیں ہے، کنے دانے پچھاں گے بئی دانے ایہدے چ کنے۔ لالا، کنے دانے نیں ایہدے سر؟ السلام علیکم سر، کی حال ہے؟ ہور سناؤ۔ الحمدللہ۔ ماشاءاللہ، کیا بات ہے، دل خوش ہو جاندا نا۔ ہاں جی، 130 دانہ ہیگا جی۔ 130 دانہ ہے۔ 25 کلو وزن جی۔ ٹھیک ہو گیا۔ تے 2200 روپے ریٹ۔ 2200 روپیہ ریٹ ہے، 125 دانے ہن۔ 130۔ 130 دانے ہن تے 25 کلو وزن ہے۔ وزن بڑا سر دسیا جی۔ ہاں جی، ماشاءاللہ وزن اینا ہی ہے۔ اکھاں نوٹ کے وی ویچن، اوہ تاں 100 دے حساب نال ویچن تے اینا کما سکدے۔ 100 حساب نال دے کے کی کمایا؟ 100، 100 نال۔ میری، نہیں، نہیں، میں اک مثال دے رہیا بئی اگر 100 ویچو نا، 25 کلو وزن ہے نا۔ نہیں جی، 25 کلو نہیں ہے، 20 کلو۔ 2 کلو دا۔ 20 کلو۔ سر، اوہ کہہ رہے نیں کہ 25 کلو پکا وزن ہے۔ چلو، چلو، اک منٹ، اک منٹ، چلو، چلو، چلو۔ بزرگو، ٹھیک ہے تہاڈی گل۔ مال چنگا ہے نا؟ تھلے ہیوی ہے نا۔ پیسے کنے کہہ رہے نیں؟ 2200 روپیہ۔ تھلے ویکھیا؟ دانے اپر ہی موٹے آ لالا جی، تھلا کڈھے اوہنے گولی۔ نہیں، اچھے اگر دانے ماشاءاللہ۔ ماشاءاللہ، روپیے وی ماشاءاللہ ہے۔ اپنے کولوں کہی جا رہے نیں گولی کہ مالکاں تہانوں اس چیز the guarantee دتی کہ تھلے گولی ہے؟ ہاں جی۔ مالکاں نے کہیا بئی گولی ہے تھلے؟ ساڈے سامنے پلٹے تھلے آ جو اسیں، اوہ کہندے تہاڈے اگے پیا جو کچھ ہیگا۔ سارے رلے ملے؟ ہاں جی، مکس ہی ہوندے آ صاحب، تے اپر ہی موٹا ہوندا، تھلے چھوٹا ہی۔ اچھا، کنے دا لایا گیا؟ پتہ نہیں جی، آؤ بھائی صاحب۔ سر، کی گاہک کی گلہ کر رہیا تہاڈے کول کھلو کے؟ گاہک نے گلہ کرنا جو باہر۔ ویسے گاہک تاں خوش ہوندا نہیں ہے نا، بھاویں اوہنوں سونا وی تسی دے دیو نا، گاہک ویسے تاں خوش نہیں نا ہوندا۔ ایہہ تاں گل پکی ہے نا۔ سب توں وڈی پریشانی باہر دی ہے۔ ہاں، ایہہ گل تاں ہے نا۔ نظام نہیں چل رہیا۔ ایہہ وی گل حقیقت ہے۔ جس بندے دے 10 رکشے لگدے سی نا، اوہ 10 رکشے پھڑ کے توڑ کے اوہنوں اک یا دو ریڑھیاں ملیاں نا، باقی جیہڑے اٹھ بندے نیں اوہ کیہڑے پاسے جان گے، اوہ کی کرن گے؟ ہاں، ایہہ وی ٹھیک اے، ایہہ وی گل تہاڈی گل بجا۔ روزگار باہر بند ہویا پیا۔ دیکھو جی، ایہہ مال جیہڑا نا، ایدھر نگاہ مار کے دکھاؤ، ایہہ نکلدا پیا، ایہہ دکھاؤ اوہناں نوں، ایہہ کڈھن دے۔ یار، ماڑا تاں نئیں ایڈا نکلدا پیا کوئی، ایڈا ماڑا نکلدا پیا نئیں، وچ ہوندا اے۔ چلو کوئی درجن کر لوو یا دو کر لوو، باقی تاں چنگا اے نا۔ 130 دانے نیں نا۔ نئیں، 130، 100۔ فروٹ ویچ رہیا۔ ہاں جی؟ میں عاشق ٹک ٹاکر اوکاڑے والا۔ اچھا، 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 تسی ٹک ٹاکر او؟ اچھا، ٹھیک اے۔ فروٹ ویچ رہے نیں۔ اچھا جی، فروٹ ہن ویکھو نا، کم تاں کرنا پیندا نا۔ ایہہ نئیں میں کوئی کہو بھئی میں جا کے نئیں کم کرنا، میں وی کم جا کرنا۔ ٹھیک اے نا؟ میرے کہن دا مطلب اے بھئی 130 دانے جے اگر دو درجن نکل وی آوے، فرق نئیں۔ کوئی فرق نئیں۔ ٹھیک اے نا؟ ماشاءاللہ، زبردست مال۔ مال جیہڑا چنگا اے نا، کوئی دو درجن نکلن نال مال سارے نوں کلایا نئیں جاندا ہوندا۔ ایہہ گل حقیقت اے کہ اینے دانیاں وچوں 130 دانے وچوں دو درجن اگر اوہ نکل وی آوے نا، تے اوہ تسی ایویں جاندے وی جیہڑا نا 150 دے حساب نال، تاں فیر وی تسی اوہ درجن ویچ سکدے جے نا۔ ایہہ مال جیہڑا نا، ایہہ سٹور، سر، سٹور کیہڑا اے؟ روشن سٹور دے اگے پیا ہویا۔ تسی آؤ نا چوک دے وچ، جتھے بولیاں ہوندیاں نیں مال دیاں، جتھے انگور ہو گیا یا انار ہو گیا، ایہدیاں بولیاں ہوندیاں نیں، اوتھے تسی آؤ گے تے تہانوں انشاءاللہ ساری معلومات انشاءاللہ ملے گی۔ اگر جے تسی امپورٹڈ مال لینا اے تے امپورٹڈ مال وی ویکھو۔ نئیں۔ سر، ایہہ کی چیز اے؟ ایہہ جی ناشپتی اے چائنا دی۔ اچھا، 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 کیا بات اے۔ ایہہ 5600 روپے دی اے۔ 56۔ سر، اونجے ویسے اگلے دن بندہ اک ویچدا پیا، مینوں اوہ کہندا، "تھوڑا جیہا چکھ تاں سہی۔" اچھا۔ میں یقین جانے اوہدے کول چکھی، دل خوش ہو گیا واقعی۔ بڑی مزیدار چیز اے۔ ہاں، ایہہ امپورٹڈ ہیگا۔ بڑا ماشاءاللہ۔ جی۔ سارا چائنا اے، سارا چائنا۔ سر، سیب وی چائنا۔ سیب وی چائنا، ویکھو جی۔ ایہہ 6000 روپے دا۔ ایہہ 6000 روپے دا اے۔ کیا بات اے، ایہہ چائنا دا سیب اے۔ کیا بات اے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حاجی صاحب روزانہ ای ایتھے بیٹھے ہوندے؟ ہاں جی، ایتھے ای۔ ایہہ روشن سٹور دے اگے بیٹھے ہوندے نیں حاجی صاحب ہور وی۔ اگر تسی کوئی امپورٹڈ مال لینا نا چائنا دا، اوہ وی تسی ایتھوں آ کے خرید سکدے نیں۔ ہاں، یعنی کہ ہر چیز اس چوک وچوں لبھدی اے۔ ایہہ چوک بھائی جی، اوہ 12-13 کلو دا اے، ایہہ 10 کلو چ اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ 7 کلو چ اے۔ اچھا، ایہہ مختلف پیکنگ اے؟ ہاں جی۔ پیکنگ مختلف، ٹھیک ہو گیا۔ ریٹ وی فیر ہاں جی، مختلف ہوندا نا۔ اوکے سر جی، اوکے۔ ایہہ حالات اے، ٹھیک اے نا۔ باقی دوسرا جیہڑا مال اے نا، اوہ وی اسی انشاءاللہ تہانوں دسنے آں کہ اس ٹائم ایہدا کی ریٹ جا رہیا، ٹھیک اے نا۔ او بسم اللہ، خیال نال۔ اجے اگ سیک رہے او، ہیں؟ میں کہیا انگور کنے دا اے؟ انگور 2700 روپے۔ 2700 روپے دا۔ وزن کنا؟ وزن ہے 4.5-5 کلو۔ سٹرابیری؟ سٹرابیری 350 دی ڈبی۔ ایہدا بڑا وزن لایا۔ ایہہ تقریباً 10.5، 10 کلو ہے۔ 10.5 کلو، ایہدا کنا کلو؟ ہاں جی؟ کنا وزن؟ ایہہ ریٹ کنا اے؟ ریٹ ایہدا 4000 روپے۔ 4000 روپیہ۔ ایہہ ریٹ جیہڑے نا اسی اج ساڈا مقصد اے کہ مختلف چیزاں جیہڑیاں نا تہانوں دکھائیاں جاون، مختلف چیزاں the rate دسیا جاوے کہ مختلف چیزاں دا کی ریٹ شیٹ ہیگا، ٹھیک اے نا۔ ایہہ ساڈا مقصد ایہہ ہوندا اے کہ ہر چیز دا جیہڑا نا ریٹ تہانوں اوہ دسیا جاوے۔ بسم اللہ۔ سر، کی حال اے؟ بھائی، کیا حال ہے آپ کے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر اے۔ آپ سناؤ؟ ہور سناؤ سر؟ بعد چکر لگا اسلم بھائی۔ ہاں سر، اج زیادہ نہیں آیا سیب؟ ظاہری بات ہے، اب روزے آ رہے ہیں، رمضان ہے، مسلمان ہیں، مہنگا تو کریں گے ہم۔ ہم نے تو کرنا ہی کرنا ہے مہنگا، مسلمان جو ہے۔ ہم تھوڑا کریں گے، باہر بازار والے زیادہ مہنگا کریں گے۔ نہیں، نال ایہہ کی لفظ بول دتا، مہنگا تو کرنا ہی کرنا ہے۔ کیا کریں، مسلمان ہیں۔ دیکھو جی۔ 1000 روپے والی جین آپ کو باہر سے 2000 روپے کی ملے گی۔ ہاں۔ مسلمان ہیں ہم۔ بالکل، بالکل۔ جو پہلے 400 روپے سیب بکتا، اب 800 روپے کلو سیب بکے گا۔ 800 بکے گا۔ 4500 روپے کا۔ ٹھیک ہو گیا، بالکل، ایہدے چ کوئی شک نہیں، ایویں ہی ہونا اے، اس طریقے ہونا اے۔ جیہڑا نا زیادہ آ گیا، خربوزہ جیہڑا نا زیادہ اے اس ٹائم جیہڑا نا، انشاءاللہ اجے تاں ایہہ 5-7 دناں دے وچ وچ نا بڑا ہی خربوزہ ہو جائے گا۔ ماشاءاللہ 5-7 دناں دے وچ بڑا خربوزہ ہو جائے گا۔ تسی ویکھیا کنا۔ سر، السلام علیکم۔ ماشاءاللہ جی، گڈیاں آ گئیاں ہیں۔ ماشاءاللہ جی، رونق لگ گئی، خربوزہ سستا ہو گیا اے۔ اج گاہک وی اے؟ گاہک وی ہے، خربوزہ سستا ہو گیا اے۔ سستا کنے کنے تک؟ وی آئی پی 2200 دا ہو گیا اے۔ ایہہ تن دا جیہڑا 1000، 1100، 1200 روپے دا۔ تے گفٹ؟ گفٹ جیہڑا 25، 26، 27، 2800۔ ٹھیک ہو گیا۔ سستا ہو گیا، 3500، 3600 تھلے آ گیا۔ ہاں جی۔ یعنی کہ 500-700 دا فرق پے گیا اے، ایہہ گل ہے، حقیقت اے۔ اوہ روزے تاں مڑ ہن آن گے تاں فیر پتہ لگے نا، فیر پتہ لگے گا کی بندا اے، بئی کی بندا اے۔ ماشاءاللہ، مسلماناں دا ملک اے، سستا ہو جائے گا۔ پتہ نہیں کیوں لوکی بیوقوف ہو جاندے۔ چلو ٹھیک اے، اللہ خیر کرے۔ ماشاءاللہ، پھل سستا ہو گیا، ہر بندہ کھائے گا ہن۔ ہاں، انشاءاللہ۔ باقی جی رونق اے، رونق ٹھیک ٹھاک جیہڑا نا رونق ایس ٹائم جیہڑا نا ہے منڈی دے وچ، رونق ہے تے گل بندی اے۔ باقی ریٹ جیہڑا نا، ریٹ تہانوں انشاءاللہ دس دتا اے۔ تھوڑا جیہا جیہڑا نا اگے نالوں جیہڑا نا کوئی تھوڑا جیہا مزید جیہڑا نا بازار ہلا جلا اے۔ اج تے گڈیاں تقریباً اٹھ نو گڈیاں جیہڑا نا خربوزے دیاں ہن، اوہدی وجہ توں فیر جدوں مال زیادہ ہوئے گا تے فیر ظاہر اے چیز وی سستی ہوئے گی، چیز فیر مہنگی نہیں ہوئے گی، فیر سستی ہوئے گی۔ تے اجے تاں مال اجے آونا اے، ایہہ تاں سٹارٹنگ ہوئی اے نا، اجے تاں مال انشاءاللہ جیہڑا نا آنا اے۔ نہ بھئی نہ چھیڑو۔ کڈے استاد۔ باقی کوشش کری دی ریٹ تہانوں جیہڑا نا لے کے جیہڑا نا صحیح والا ریٹ، اسی اس بندے کول جائی دا جیہڑا صحیح سانوں پہلے ہی ریٹ دس دیوے۔ ایہنوں آپ ہی کھا کے مکا لو، اونجے تاں وکدے نہیں پئے۔ ایہہ بندے دے سیل وی ختم ہوئے نیں۔ ہاں جی، اوئے کتھوں دا آیا؟ ایران دا؟ دس ساریاں نوں۔ کھوتا دے کول، کھوتا علاقہ۔ ہیں؟ کھوتا کول۔ او ایہنوں بند کر نا کھانوں، پہلے علاقہ دس۔ مزیدار۔ او مزہ تاں ساریاں نوں پتہ، دس علاقے کیہڑے دا اے؟ کھوتا دے کول۔ کھوتا؟ اوہ کی ہوندا اے؟ زمین۔ کھوتا کول ٹیم دی راوی دی ٹوکری اے۔ السی دا آیا، السی دا، السی لگا۔ ایلسی دا، ایلسی دا، ایلسی کہہ رہی یار۔ میں ایلسی کے ایلسی پتہ نہیں کی، کدی کھوتا کہندا، کدی کچھ کہندا۔ کنے کنے دا دانا ویچ رہے؟ 250 دا۔ پکا وی نکلدا اے کہ بس؟ پکا، پکا۔ اچھا، کراچی آیا نا، کراچی۔ کیونکہ کراچی پہلے ہوندا اے۔ اے چیک کرو تھوڑا کھا۔ نہیں، میں نہیں کھاندا، توں پہلے۔ او نہیں، میرا اگے گلا خراب اے۔ گلا فریش اے یار۔ گلا میرا خراب اے۔ ایہہ حالات اے ایس ٹائم جیہڑا نا، جیہڑے روٹین دے مطابق جیہڑے اگے سی نا ریٹ، اوہ نہیں اے۔ ایہدے وی تھوڑا جیہا بدلاؤ آیا ہویا، تھوڑیاں چیزاں جیہڑیاں نا سستیاں ہوئیاں ہوئیاں نیں اگے نالوں، کیونکہ ہن مال زیادہ آن لگ پیا، روزے اگے انشاءاللہ آ گئے تے فیر جیہڑا نا مال وی جیہڑا نا اوہ وی تھوڑا جیہا بدلاؤ وچ ہو گیا مال ایہدے وی۔ باقی کوشش کری دی اے کہ تہانوں ہر چیز دا جیہڑا نا ریٹ we دسی دا اے، ریٹ پچھ دسی دا۔ کئی لوک تاں وچ الٹ پلٹ گل کر دیندے نیں تے کئی لوک اچھے وی ہوندے نیں، اوہ جیہڑا نا اوہ فیر گل صحیح کردے نیں کہ اوہ گل حقیقت ایہہ کردے نیں کہ یار ایہہ مسائل اے، ایہہ مسئلہ ہیگا، سانوں ایس ریٹ سانوں ایس ٹائم پے رہیا، ٹھیک اے۔ ایہناں دا اپنا باغ جے سٹاپری دا۔ اچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ اپنا سٹاف تے فیر تے نال سستی ویچ۔ کنے کنے دا ڈبہ اے؟ 350 لے کے 300 تک۔ اچھا، 350 توں لے کے 300 تک۔ فیر تاں اوہناں جائز مناسب ریٹ دس رہ نہ جائے تہاڈے تک وی جیہڑا نہیں پہنچی۔ باقی انشاءاللہ کوشش کرنے آں ہور سودیاں دی۔ سر جی، السلام علیکم۔ ہور سر، کی حال؟ ٹھیک اے؟ میں کہیا سر، بازار دا کیسا حالات جا رہے؟ بازار ٹھیک اے سر، اللہ دا شکر۔ خربوزہ کنے کنے دے دے رہے ہو پیٹی؟ خربوزہ تین تاں وکدا پیا 1100-1200 دا۔ ایہہ وی وکدا پیا ایہہ 2100-2200 دا۔ گفٹ؟ گفٹ 2700-2800۔ گفٹ 27۔ تے انگور؟ پنج ٹوکریاں دینا جوید ہوندا۔ 2600 دا۔ یعنی اکا مکا ویچ رہے ہو نا، ایہہ اکا مکا جیہڑا نا ویچ رہے ہو، ٹھیک اے نا؟ باقی جیہڑا سیب اے اوہ تھوڑا جیہا مہنگا اے، سیب تھوڑا جیہا مہنگا اے۔ اللہ کرے، دعا کرو، کوئی نہ کوئی چیز سستی ہونی چاہیے۔ جیویں دوسرے سودے سستے نیں، ایہہ وی ہون، عوام خوش تاں ہووے نا۔ اور جی، کیا حال چال ہے؟ اور سر، کیا؟ ٹھیک ہے، خوش ہو؟ اللہ کرسی۔ پیسے اجے لائن گڈیاں نیں۔ او شیخ صاحب بیٹھا ای۔ پیسے لا کے نیں سارے جنے وی ہے، خالی ہو سارے۔ شیخ صاحب نے گڈے لٹے نیں، لٹے نیں، بڑے لٹے نیں۔ شیخ صاحب ویچدے اک ٹوکری اک ٹوکری فری۔ ہیں؟ اک ٹوکری اک ٹوکری فری شیخ ویچدے۔ ہاں جی، شیخ صاحب ہوری بڑا اج رولا پا رہے نیں جی۔ ویچنا سگاڑے ویچ۔ شیخ صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ بھا جی، کی حال ہے؟ سب خیری مہری ہے؟ اللہ دا شکر۔ بڑے عرصے بعد نظر آئے، کتھے گئے سی؟ نہیں، ایہہ تے شیخ صاحب، جیہڑے گڈیاں نے لٹائے سی، پورے ہوئے نیں کہ کونی اجے؟ نہیں، کتھے پورے ہوئے نیں؟ 800 روپے دا گڈا ملدا پیا سی وڈا، 500 روپے دا تاوا ملدا پیا سی، 15,000 روپے دی ڈور ملدی پئی سی، پیسے کتھے پورے ہوئے نیں؟ ایہہ تہاڈے کول کنے سجن آندے نیں، تہانوں 50-50، 100-100 وی کہن کہ ودھ لوو تے فیر؟